ایہہ سبھ تصویراں اس دے تائیں نظر برابر آئیاں۔ تے جیوں گھر یوسف نال دیواراں آپو آپ لکھائیاں۔ تے اول شکل او یعقوب نبی دی، تے نظر پئی اے اوس تائیں۔ تے رخصت کر کے یوسف تائیں او دیندا کھڑا اے دعائیں۔ تے دست مبارک عصا پھڑیا تے رو رو ہنجو او بھردا۔ تے دکھ نہیں دینا یوسف تائیں کھڑا دعائیں اے کردا۔ تے یار تصویراں ہیٹھ عبارت عربی نظم پیاری۔ تے واقف ہووے او ویکھن والا صاف حقیقت او ساری۔ تے جیوں گھر اے یعقوب نبی ہے پاک حبیب سچا واں۔ تے اے یوسف جنگلاں ول ٹریا کھیڈن ساتھ بھراواں۔ تے اے یوسف او سب نال محبت تے بھائیاں مونڈھے چایا۔ تے اے جنگل جس اندر جا کر پکڑ زمین پھٹکایا۔ تے اے روحیل یوسف دا بھائی جس نوں خوف نہ آیا۔ تے جس نے سب یوسف دا کھانا کتیاں اگے پایا۔ تے جیوں گھر شربت او ڈولیا سی، تے جیوں گھر جھڑکاں او دیندا، تے نال دیوار برابر دسے اوسے طرح کریندا۔ تے اے جنگل جس اندر یوسف تے رو رو منگدا اے پانی، تے مڑکو مڑک تے پانیوں پانی او ترسے جان نمانی۔ تے جیوں کر رنا او اس دن یوسف تے نیناں لائیاں جھڑیاں، تے جیوں کر بھائیاں اے غصہ کر کے سوہنیاں زلفاں او پھڑیاں۔ تے اے شمعون بہادر جس نے پکڑی تیز کٹاری، تے پیٹ یوسف دا چاک کرن نوں کیتی قتل او تیاری۔ تے سجے ہتھ او کٹاری پکڑی، تے نظر برابر آوے، تے کھبے ہتھ یوسف دیاں زلفاں، تے سب کوئی مارن نوں دھاوے۔ تے تے او محبوب یہوداہ جس نوں ترس دلے وچ آیا، تے زکریا وانگوں یوسف تائیں سینے نال لگایا۔ تے کرے دعائیاں او کھڑیاں باہیں، تے جھگڑے نال بھراواں۔ تے جے کوئی مارے یوسف تائیں، او میں نالے مر جاواں۔ تے اتنی حالت اے نال دیواراں صاف حقیقت آہے۔ تے گھر تھیں